إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وعلى آله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة كل بدعة ضلالة أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لله ملك السماوات والأرض يخلق ما يشاء يهب لمن يشاء إناثا ويهب لمن يشاء الذكور بندہ تو گناہگار ہے پر تو رحمان ہے مولا اور بندوں پہ کرم کرنا تیری شان ہے مولا حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے انگنت لا تعداد بے شمار بے حد و حساب درود و سلام ہو امام القبلتین جد الحسن والحسین تاجدار ختم نبوت جناب حضرات گرامی،
دوستوں، بزرگوں، عزیز ساتھیوں، نوجوان بھائیوں، اسلامی روحانی بہنوں اور مائیوں، میری دلی دعا ہے کہ اللہ پاک چندراکا شہر دی اس مرکزی جامع مسجد مبارک اہل حدیث دے اندر میری اور تواڈی اج دی اس بر وقت عظیم الشان حاضری نو اللہ قبول بھی فرمائے، اور محترم قاری صاحب، خطیب صاحب، امام صاحب، انتظامیہ والے صاحبان جنہوں نے کاوش، کوشش، محنت، تعاون، لگن اس میری حاضری دے حوالے نال جمعے دے پروگرام اندر دلچسپی لئی، اور جڑے تسی قرب و جوار چو تشریف لیا کے اللہ دے گھر دی رونق نو دوبالا کیتے، اللہ تعالیٰ سب تے اپنی رحمت فرمائے۔ عمران بھائی اور حافظ صاحب والو دوستاں نے حکم فرمایا ہے کہ آج دے بیان دا عنوان وہ بیٹی دی عظمت دے حوالے نال ہونا چاہیے، وہ سانو سناؤ، فرمائش کیتی گئی۔ میرا ارادہ تو ویسے کچھ اور سی، بہرحال بیٹی دا مقام اور بیٹیاں دے دکھ، حالات حاضرہ، اج دا معاشرہ، یہ بھی بڑا اچھا بیان ہے۔ اللہ تعالیٰ کو یہ دعا کرو کہ جو کچھ بھی اللہ رسول دا پیغام بیان اسی تانوں سنائیے، تسی سنو، اللہ دیتے سنا کے منو تانوں سبنا نو عمل دی توفیق عطا فرمائے۔ ایک قسمت دی بات ہے، مقدر اور نصیبے دی گل ہے۔ کئی ایسے بندے موجود نے اس اللہ دے جہان اندر جنہ دے کول بیٹے ہیں، لیکن یقین جانو اللہ دی قسم وہ دعا کراندے نے ساڈے کول، مولوی صاحب دعا کرو اللہ ایک دھی دے دے نا، یعنی خواہش محبت دیکھو۔ تو کئی ایسے کڑوے سڑے نصیب والے نے، وہ بیٹیاں کو نفرت کرتے ہیں۔ کئیاں دے ہاں بیٹیاں اللہ دے وے تے اساں ویکھے بھی وہ مٹھائیاں، عقیقے، خوشیاں، تو جی کسی نے پوچھے بھئی یہ تے دھی جمی تے ایڈیاں خوشیاں تے برادری تے محلہ تے علاقہ تے مٹھائیاں تے دعوتاں تے دیکھاں، اللہ دی قسم بندے آندے نے پائی جان اے تھی مینوں پتراں نال ود کے پیاری ہے، کئیاں سے بھی ہے۔ تے کئی اللہ معاف فرمائے ہے جی، ایک تو دوجی او تو تیجی بیٹی جم پائے، تے ایس وسیب اندر جندراکے دے باسیو تو سب ویکھے ہوئے گئے سیانے وڈیرے بندے تجربے والے بیٹھے نے، بندے رو پیندے نے، بلکہ مکانا صفے ماتم پچھ دے، افسوس کر دینے جی کوئی بندہ مر جائے تے تعزیت نہیں ہوندی، اوہو شودا بیچارہ او نمانا ایدی تیجی دی جم پئیے۔ اتھی بس نہیں ہے، ایسے ساڑھے معاشرے دے اندر کئی ایسیاں مظلوم عورتاں اور بچیاں نے جنہوں صرف اس وجہ تو طلاقاں ہو گئیاں نے کہ انہاں دے وچوں بیٹی ہی ہو رہی ہیں، اور اللہ معاف کرے کئی ایسیاں سساں پھپھے کٹن ہوندیاں نے، وہ پتراں دے کن بھر دیاں نے، انہاں نوں آندیاں نے بھئی اے دے چوں تو پتراں دا منہ نہیں ویکھن لگا تے نہ اسی پوتریاں نوں ویکھ سکنا ہے، اے تیاں ہی تیاں دے چینوں پراں تے چھڑ دے فیصلہ دے طلاق مگرو لا، ہاں جی، تے اے عقیدے دی کمزوری ہے جی۔ اے اصل اے بزرگ سیانے سمجھ گئے نے، بات تے پہنچ گئے نے، عقل مند بندے نوں اشارہ کرو تو اینڈ تک پہنچ جاندے، گل دی انتہا تک، تہ تک۔ اے عنوان معاشرے دے حوالے نال بھی ہے تے عقیدے دے حوالے نال بھی ہے، مسلکی حوالے نال بھی ہے، منہجی حوالے نال بھی ہے۔ او دی وجہ یہ ہے پیارے پائیو کہ دیاں پت دین والا کون ہے؟ تے عقیدے دی تے اس تو وڈی عقیدے دی کی گل ہو سکتی ہے؟
ہے جی کوئی آندے پوت فلانی جگہ تو لبدے نے بلکہ میں شروع گل آ گئی کر دیا تمہید اندر تمہید نہیں بنیاد بیس ہوندی ہے بیس مضبوط ہے تو پھر ہی گل بندی ہے نا اے ساڑھے پنجاب دے اندر ہی جنگ دے علاقے اندر ایسی بیری نہیں موجود تلے مائیاں جاندیاں نے جا کے دامن بھوچھن چنی پلو اپنی چولی پھیلا لیندے نے تے او دے بارے مشہور ہے جاؤ جا کے پتہ کرو تو انہوں پتہ بھی ہوئے گا کہ اگر بیر ڈگ پیا تے پھر پوت لب جانے تے جے پتہ ڈگ پیا تے پھر دھی لب جانی ہے تے ایسی اگوان دے ہوندے ہاں سمجھان کیتے ہوئے جے پوری ٹانی ڈگ پئی تے پھر وہ خدا دا خوف کرو تسی کس محبوب سونے کملی والے سرکار مدینہ دی امت ہو تو اڈے ایک مقام ہے تے درختاں کو لو اولاد لے رہے جے حجرہ شجرہ قبرہ والے کو لو یہ بنیاد ہے یہ عقیدہ منہج و مسلک اور دعوت فکر ہے کہ دھیاں پت دین والا کون ہے ایک اللہ ہے او دے بغیر کوئی نہیں جی دھیاں پت دین والا غلط آکھ دینے جھوٹ بول دینے کوئی نہیں جی دیندہ فلانا ملنگ دیندے تے فلانا لیٹالا دیندے تے فلانا بابیلا دیندے تے فلانا تویز دے نا اور بلکہ اتھو تک انتہا ہے ظلم دی اور شرک دی بھئی کئی ایسے بندے موجود نے ہیں جی بھئی اونا کول بیبیاں جاندیاں نے تویز کرانا ہیں جی او ہزاراں لکھا روپے میں کہ ایک آدھا تویز کر دے آکے یہ مولوی صاحب تویز کر دے کہ اگر آس امید ہوئے نا بچی بچہ ہون والا ہوئے تو یہ جنس تبدیل کر دیں دے ایسا تویز دیں دے پھوکا مار دے منتر چلان دے وہی کڑی دا پوت بن جاندی اللہ دی قسم ہے ممبر تے کھڑا وضو نال کھڑا جمعے دی مبارک گھڑیا جاؤ میں وکھا دینا ملا دینا بندے ہن دسو پھر سانو آندے نہیں گل اسی کریے ہم آہ بھی کرتے ہیں تو ہو جاتے ہیں بدنام سب سے پہلی جو بات ہے اور جس کے اوپر ہماری تمہاری نجات ہے اس کو مسلک منہج اور عقیدہ توحید کہا جاتا ہے عقیدہ تو پہلے ہے دھیاں پوت دینے والا کون ہے اللہ کوئی نہیں جی دیندہ کوئی نہیں جی دیندہ اگر ادھا لب دے ہوندے نا اور میں حیران ہونا بھئی اے مسئلہ عقیدے دا چنگے بلے پڑھے لکھے نمازی حاجی اے قرآن پڑھ دینے تسبیحیں درود پاک بلکہ مولوی نو سمجھ نہیں آیا جیڑا او قصور دی کہ کنجری نو سمجھ آگے سی نور جہان حاجی نور جہان مر گئی ہے اللہ تو انہیں کیسی گال کی تھی انہیں کیا پتر ہٹاتے نہیں وک دے تو لب دی پھریں بازار کڑے اے سودا نقد بھی نہیں لبدا تو لب دی پھریں ادھار کڑے اس کنجری گلوکارہ نو وہ دا پیشہ شعبہ سی انہوں گل سمجھ آ گئی تے مولوی نو نہیں آئی اوتھے ٹور جاؤ گو دھری ہو جائے گی ادھروں لب جائے گا نا بابا کوئی نہیں ہو دیندہ اولاد دین والا کون ہے ایک اللہ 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 تے آؤ اے میرے الویخ لو اے نا چیز تو اڑے سامنے کھڑے اور جندراکے والے تو اڑنال میرا بڑا پرانا پیار ہے بڑا تلق ہے تے آج تک کو اندر فرق بھی نہیں آیا تے اللہ پیچھے بھی نہ آن دے ہے جی جدو تو اڑا حکم گئے کسے بچے دا چھوٹے دا بزرگ دا جندراکے دے حوالے نال تے میں کہ جی میں حاضر ہاں کیونکہ طالب علمی دور تو تھے آن لگے ہاں ٹھیک ہے نا ماشاءاللہ او تو پڑھ دے ساں تے آن لگے ہاں ہے جی آنا جلسے دو تین دن دی کانفرنساں تھے رہنا بیان کرنے جمعے پڑھانے بلکہ والی بال بھی کھیڑنا دے ساں ساریاں گلاں تے آج کوئی بندہ یہ نہ کہے بھئی اے مولوی تھوڑے جے اچیرے ہو جان جے چار بندے جان لگ جان کوئی تعارف پہچان نام شہرت ہو جائے دے پھرے آدھے نے چھڑو پرا وہ چھڑنا نا اللہ اکبر تو اڑنال پیار ہے اور انشاءاللہ اس پیار دی وجہ تو انشاءاللہ اللہ اجر بھی دے گا اور میں دعا کرنا جو میں مسجد کٹھیاں اللہ قیامت والدین حضور دیں قدمج بھی کٹھیاں فرما دے امین تھوڑے آنکھی جی لوڑ نہیں اللہ حضور دے قدمج کٹھیاں فرما دے یہ میں ناچیز آپ کے سامنے کھڑا ہوں گناہگار بیکار سا بندہ ہوں میری شادی نو 20 سال لنگ گئے کوئی نہیں سی بیٹا کوئی نہیں سی میرے والد صاحب نے دعا کی تھی تے منو بندے کہن بھی تو کسی نو مندہ جو نہیں ہے تے اسی تیرے فائدے لئی کر دیاں تے تو دوجہ ویاہ کرا لے او دی وجہ بھی ڈاکٹراں تے لیبارٹری آلے انہوں نے کیا بھی یہ دے چو تیری اولاد
تو شادی کرا. میں کہ میری گل سنو, شادی دوسری کرانا سنت ہے, میں انکار نہیں کرتا, لیکن ضروری تو نہیں نا فرض بھئی بندہ جڑا دوسری نہ کرائے وہ جہنم چلا جائے گا, یہ تو نہیں ہے نا, سنت ہی ہے, ٹھیک ہے. لیکن میرا عقیدہ یہ ہے کہ نہ میں بابیاں دا قائل ہاں, نہ میں ملنگاں دا قائل ہاں, نہ میں لٹا لیاں دا, نہ میں انہاں دا, نہ میں لیبارٹریاں ڈاکٹراں تے. میرا عقیدہ یہ ہے کہ جڑا رب ابراہیم نو 86 سال دی عمر اندر اسماعیل دے سکدا ہے, جڑا رب زکریا نو 90 سال دی عمر اندر یحییٰ دے سکدا ہے, رب اج اوہی سگویں, کوئی چینج نہیں ہویا, بدلے نہیں, وہی ہے نا رب, وہی سگویں تے خزانے بھی بھرے پے نے, تے میرے ایمان رب مینوں دے گا. تے اے توڑے سامنے کھلا ہیں جی, اے کو 8-9 مہینے پہلے اللہ نے اسے بیوی وچوں 20 سالہ بعد اللہ نے مینوں پوت دے چھڑیا. او میں ڈاکٹر نو کال کیتی, میں کہا جی مبارک ہوئے, اللہ نے تو انہوں بھتیجہ دیتے تھے, میرے کو دعوت کھا جاؤ. انہیں کہ اسی آنے ہی کوئی نہیں تیرے حال. میں کہا کیوں؟ انہیں کہ شادی تے صدے نہیں, آج پوت ہو رہے ہیں تے آج تو حقیقی تے سانو بلائی کھلیں, شادی تے اسی نہیں سے یاد دینو. اور میں کہا کیڑی شادی؟ آکھے جڑے پوت ہوئے. اور میں کہا شادی شدی نہیں کرائی, تاکہ پوت تے دعوت, میں کہا اللہ نے پہلی چوئی دے دیتا ہے. اور توڑیاں لیبارٹریاں رپورٹاں وہ کتھے گئی ہیں؟ آکھے او دے چوئی. میں کہا او دے چوئی. انہیں کہ واقعہ صحیح کہہ رہے ہو, مذاق تو نہیں. میں کہا کہ پتہ کر لے, اللہ نے اسے جو دیتے ہیں. آکھے قسم ہے؟ میں کہا اللہ دی قسم ہے, آکے پتہ کر لے. پھر ڈاکٹر پتہ میں نو کی آندھے, آندھے بابا تو پھر مولوی بندے کو پھوکا شوکا ٹھوکے ہونے تیرے کو. میں کہا نہ پھوکے شوکے کوئی نہ, دین والا کون ہے؟ رب دی ذات دین دی ہے. کون دیندے بھائی جی؟ دھیاں پوت دین والا کون ہے؟ ایک اللہ ہے, یہ بنیاد ہے. پوت دے وے او دی مرضی, دھیاں دے وے او دی مرضی. آؤ میں بات شروع کرائیں امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم تے اللہ نے قرآن پاک نازل فرمایا ہے, فرمایا للہ ملک السماوات والارض. اللہ فرماتے نے زمین آسمان دا مالک میں آں. اور کتھے میں نو یاد آئے ایک بڑے وڈے اللہ دے ولی اور سید دی ذات آل رسول. آپاں سیدات دے منن والے آنا بولو, آل رسول دا احترام کرن والے آتے. جڑا بندہ آل رسول دا احترام نہیں کردا, سادات دا قائل نہیں ہے نا, وہ جو مرضی کرے, ایک ٹنگ تے کھلو کے جو مرضی باتاں نبادا, ہر شے فضول ہے, وہ بندہ ٹردا پھردا دوج کیے تے جہنم دا بالے. آل رسول کا ادب ضروری ہے. اور پھر وہ آل رسول کے جو قرآن والی ہو, نبی کے فرمان والی ہو, توحید والی ہو, سنت والی ہو, حدیث پاک والی ہو. سبحان اللہ سبحان اللہ. یہ جو اب میں آپ کو سید صاحب کی بات سنا رہا ہوں نا, اللہ, یہ بخاری سلسلہ سے تعلق سید اور عالم دین اور سید دی ذات اور بڑے اللہ دے ولی, اے وڈیرے بزرگ جان دے ہونگے. کاموں کی والے شاہ عبدالغنی سارے کہہ دے رحمت اللہ. لے اللہ دیاں مرضیاں نے شاہ جی کو لو دی پوت, دی بھی کوئی نہیں سی. اے لاہور دنیا جاندی ایک بزرگ نے علی حجویری رحمت اللہ, کہو رحمت اللہ. اے کئی بندے جاندے نے دیگاں لے کے سلام کرن, کدھر ٹوریاں لاہور داتا صاحب تے, کی اولاد لین پوت چاہی دے. اوتھے دربار تو کتاب مل دی لے لو, کشف المحجوب نائیں اپنے ہتھ نال علی حجویری رحم اللہ نے لکھے ہو دے ویچ کے لوگو. اگر میں اولاد دینے والا ہوتا تو میں نے 4 شادیاں زندگی میں کی ہیں, میری 4 میں سے ایک بھی بیٹا نہیں ہے. اور علی حجویری رحمت اللہ علیہ دی اولاد نرینہ دنیا تے نہیں موجود ہے, 4 شادیاں سن جو انہوں نے لکھا تے, جو لکھے ہاتھ نال, جو کدھر اصل اے جڑی عوام ہے نا قوم, اے جناب اسی لوگ جڑے اسی انہوں دی تعلیم یا مت یا نصیحت یا عمل یا انہوں تے عمل اے نہیں, اسی بس نا. اور ایک ہوندہ ہے خالی کسے نو مننا, ایک ہوندہ ہے او دی گل بھی مننی. ہاں جی, تے اے بھی سید صاحب نے بخاری اور بڑے اللہ دے ولی تے عالم دین تے نہ تی بھی کوئی نہیں. ایک دن بیان کر رہے تے انہاں دے ایک دوست سجے پاسے بیٹھے تے او دے کول نا دیاں ہی دیاں سن, تے ادھر ایک انہاں دا دوست مجمع بیٹھا سی, او دے کول سارے پتر ہی سن, اللہ دی مرضی ہے. تے قرآن پڑھدے بیان کردے نا شاہ جی رحمت اللہ علیہ ایتھے ہی پہنچے تے انج ویکھیا نا دوست آل, تے انج ویکھیا مجمع تو گل یاد آ گئی. تے شاہ جی بیان کردے بیان کر رہے اللہ دا قرآن اور میرے نبی جناب محمد, پیار نال پڑھو محمد.
صلی اللہ علیہ وسلم دا فرمانے گرامی پڑھن لگے تے قرآن آدھے نے للہ ملک السماوات والارض، لوگو زمین آسمان دا مالک اللہ ہے۔ وہ کیسا اللہ ہے؟ یہب لمن یشاء، اللہ جنوں چاہے اولاد عطا فرماوے، یخلق ما یشاء، اللہ جو چاہے پیدا فرمائے تخلیق فرما دے وے نا۔ تے انج اشارہ کر کے اپنے دوست والا دے نے یہب لمن یشاء اناسا، اللہ جنوں چاہے دھیاں عطا فرما دے وے۔ اے میرا دوست بیٹھوئے دے کول نریاں دھیاں ہی دھیاں نے، اے بیٹھے ویکھ لو نریاں دھیاں ہی دھیاں ہیں۔ شاہ جی فرماتے نے قرآن سمجھ آئے، اے ویکھ لو اللہ جنوں چاہے دھیاں ہی دے دے وے۔ تے اگلی آیت کریمہ دا حصہ پڑھ دینے فرماتے نے یہب لمن یشاء الذکور، اللہ اللہ فرماتے نے جنوں چاہے اللہ پوتے پوت دے دے وے۔ اے میرا دوست ادھر بیٹھو ہے ویکھ لو دے کول نری پوت نے۔ تے اگلا حصہ قرآن کریم دا پڑھ دے ہیں فرماتے ہیں او یزوجہم ذکرانا و اناثا، لوگو اللہ جنوں چاہے رلویں بارش عطا کر دے وے۔ اے تسی جننے میرے سامنے مجمع دے اندر لوگ بیٹھے ہو، توڑے کول کئیاں کول دھیاں بھی ہون گیاں تے پت بھی ہون گے۔ آیت کریمہ دا اگلا حصہ تلاوت کر دین شاہ جی رحمت اللہ علیہ تے فرماتے ہیں وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا، کہ اللہ جنوں چاہے بے اولادی دنیا تو ٹور کے لے جائے، نہ دھی نہ پت۔ اے میرے لویکھ لو توڑے سامنے کھڑا ہویا، میرے کول کڑی بھی کوئی نہیں ہے، منڈا بھی کوئی نہیں ہے نا، اے میرے رب دیاں شانہ ہے نا۔ تدے تے سیلان کر دیاں تے کر دے رہاں گے انشاءاللہ انشاءاللہ، دھیاں دے وے پوت دے وے رب دی رضا، کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھے گا۔ دھیاں دے وے پوت دے وے رب دی رضا، کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھے گا۔ دھیاں پوت یارو موتی انمول نے، سارے اختیار ساڑے اللہ کول نے۔ اے میرے اللہ کو اختیارات ہیں نا۔ قرآن پاک نے کنی پیاری گل سمجھائیے، توجہ کرو جوانو، ینگ جنریشن ہو، میرے پڑھے لکھے میرے بھرا میرے لویکھو، میں قرآن پاک سمجھاواں سناواں، اپنا تے توڑا ایمان تازہ کراں۔ اس آئے کریمہ در میرے رب نے اپنی منشا دا ذکر فرمائے، اپنی مرضی دا ذکر فرمائے۔ ادھر ویکھنا غور کرنا قرآن پاک سمجھنا۔ اللہ فرماتے ہیں یخلق ما یشاء، اللہ فرماتے ہیں جو خلقاں اے میری منشا تے میری مرضی ہے، اے میرے اختیار ہیں۔ فرمایا یخلق ما یشاء، میں جو چاہاں دے دیواں۔ فرمایا یہب لمن یشاء، میں جو چاہاں دے دیواں۔ اللہ تے قرآن پاک اندر اللہ فرماتے ہیں وَتُعِزُّ مَن تَشَاءُ، جنوں چاہاں میں عزتاں دے دیواں۔ وَتُذِلُّ مَن تَشَاءُ، اے میری منشا مرضی چل دی ہے نا، میری منشا تے مرضی اندر کوئی شریک نہیں ہو سکتا۔ توحید منج بیس بنیاد ہے، پہلی چیز توحید ہے نا۔ اللہ مومن توحید والا مسئلہ پکا، ایک کو لو مانگ سر ایک نو جھکا۔ مومن توحید، جڑے مومن آئے بیٹھے نے، مومنو مسلمانو آقا دے غلامو، حیدر دا پیغام نوٹ کر کے لے جاؤ۔ توحید توحید پہلی چیز توحید ہے۔ مومن توحید والا مسئلہ پکا، ایک کولو مانگ سر ایک نو جھوکا۔ بڑی پیاری گل سنن والی ہے جندرا کے اندر رہن والو، ارد گرد آن والے پنڈا تھیواں دے لوگو، مومنو مسلمانو، کون کہہ کے مولا کائنات نو بنایا ہے، تھما دے بغیر آسمانہ نو ٹکایا ہے، تھما دے بغیر آسمانہ نو ٹکایا ہے۔ کون کہہ کے مولا کائنات نو بنایا ہے، تھما دے بغیر آسمانہ نو ٹکایا ہے۔ پانی اتے دیتا ہے زمین نو ٹکا، مومن توحید والا مسئلہ پکا۔
ایک کلو منگ سر ایک نو جھکا مومن توحید والا مسئلہ پکا اللہ اللہ محبت پیار نالا دھیاں پت دین والا کون ہے تے جڑے دھیاں دے کولو نفرت کرتے نہیں وہ انج دے بھی قرآن بیان کردا ہے اے رب دا قرآن پہ پڑھدا تے حق دا اعلان پہ کردا فرمایا ان کانو من قبل لفی ضلال مبین اے منو فرمائش ہوئی ہے سو واقعہ دی کئی سال پہلے اس جگہ تے ہوئی میں واقعہ پڑھے سینا میرے نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے تے کہ بندہ جاندے آندے سونیاں میں توڑی بیعت کرنا چاہنا تے کلمہ پڑھنا چاہنا مسلمان توڑا غلام تے مومن بڑھنا چاہنا اے نہیں اپنا ہاتھ اگے بڑھایا ادھروں میرے نبی نے اگا اپنا ہاتھ بڑھایا جلیکن جدو سرکار مدینہ دا ہاتھ حضور پاک علیہ السلام تک آئے تے جلدی نالے اپنا ہاتھ پچھا کر لیندہ ہے لوگ شش دارنے تے میرے نبی حیران ہو کے آدھے نے مسلمان نہیں ہونا آدھے سنے اس لیے آئے وہاں لیکن پہلے ایک گل کیتی چنگی ہے نا جڑی میرے پچھلی لگی نبی گزری زندگی دے گناہ نے انہاں دا کی بنے گا پہلے او دے بارے میں تسلی دے دیو سرکار فرماندے نے جے کلمہ پڑھ کے میرے ہاتھ اندر ہاتھ دے دے میں تے میں نبی زامنہ اللہ زندگی دے گناہوں معاف فرما دے گا اللہ زندگی دے گناہوں معاف فرما دے گا نا آندے سونیاں جے تواڈی زبان فرمان وال ویکھاں تے پھر تے مینوں تسلی ہو جاندی ہے تے جدوں میں اپنے گریبان اندر لویندا تے میں آنا کتھے اللہ مینوں کتھے اللہ معاف کرے گا مینوں کتھے جنتاں لبڑیاں ہیں کتھے میں جنتاں جوگا کتھے میں ایڈا نیک کتھے میں ایڈا نصیب والا ہن میں جنتاں جاواں گا والا ہن رب مینوں معاف کر کے جنت دے دے گا آپ فرما دے نے انج دا کیڑا گناہ کر بیٹھے ہیں آندے سونیاں سنو زمانہ جلیت والا لوگ اپنیاں دھیاں نو جمیاں جائیاں نو زندہ درگور کر دے سانا اللہ نے منو ہی دھی دیتی تے میں گھروں بیر گئے ایسا جدو واپس آیا تے میری بیوی میرے کو لکا رہی ہے ماں نو دھیاں بوتیاں پیاریاں ہوندیاں ہیں اولاد بڑی ماں نو پیاری ہوندی ہے نا اے اولاد واسطے ماں اپنی زندگی گال چھڑیاں ہیں اپنے خاواں دے مینے تانے سسرال دیاں تکلیفاں مسائب صحبتاں پریشانیاں سارا کچھ برداشت کر جاندیاں ہیں تیاں دی نہیں کدی پوت جوان ہو جان گے کدی میری اولاد وڈی ہو جائے گی کدی تے میریاں کٹیاں جان گیاں تے کدی تے مینوں سکھ نصیب ہوئے گا کدی تے مینوں سکھ وکھان گے میرے پوتا جتے جدو وڈے ہو کے تسی ماں دی توہین کر دیو جدو وڈے ہو کے ماں باپ نو کو اچھا بول دیو تے ماں باپ دے دل تے اریاں چل جاندیاں ہیں نہ چھڑکیا کر اپنے ماں باپ نو نہ بددعاواں لیا کر اپنے ماں باپ دے کولو نا ماں دیے اے بچی جڑی لگے پھر دیے دے بارے پوچھتے ہیں پیا ہاں ایک کی دی بچی ہے تے ویسے بڑی پیاری ہے آندھی ہے اللہ والے جے میرے نال وعدہ کریں تے میں گل تینوں دس دیاں اسا کیا کر وعدہ تو میری زندگی دی شریک حیات ہے آندھی ہے جے انہوں قتل نہ کریں تے دھی تے تیری ہے اے بیٹی تے ساڑی ہے لیکن میں تیرے در کو لو تینوں دسنا نہیں سنشان دے آندے چلو میرا تیرا وعدہ گل ہو گئی لگی پھرے نا ایک دن آندے اللہ دے نبی جی میں ایک پنچایت اندر پرے اندر ڈیرے تے بیٹھ ہوئے ساں کسے جھیڑے جھگڑے دے اندر سارے بندے سلامہ پہ کر دینے تے لائی گلاں پہ کر دے ہیں تے جج فیصلہ کرنا چاہتے ہیں بڑے بڑے چودھری بیٹھے ہوئے ہیں تے بڑے بڑے گلاں لے تے وچ میں بھی بول پیا میں کیا انج نہیں گل انج بھی ہو سکتی ہے جدوں میں بولیا تے سارا مجمع میں نو پہ گیا آدھے نے چپ کر تمہیں کوئی گل کرن جو گئے کوئی بولن جو گئے تھے بندے چ بین جو گا ہے آؤ تیرے گھر دھی لگی پھر دیئے تے کل جوان ہو جائے گی تے کوئی تیرا جوائی بنے گا تے تیرا نگ کتھے گیا تیری پگ کتھے گئی اللہ میری توبہ انی دھیاں کو لو نفرت کر دے سانا آندے اللہ دے نبی جی اونا دا تانا
مینو مار گیا۔ میں کیا اے جیون کوئی نہیں، زندگی کوئی نہیں ہے، ساڈا معاشرہ تقاضا کرتا ہے۔ میں گھرے آ گیا تے میں کیا تیرا میرا وعدہ ختم ہے، میری بیٹی نو تیار کر دینا، اے نواندی پئی ہے تیار پئی کر دے گا نا، لیکن دل تے پتھر آ کے ماں جو سی نا، اللہ اللہ تے اے ننی بیٹیاں دیے امی بابا مینو کدھر تیار کر کے لے کے جا رہے ہو؟ اے جھوٹیاں تسلیاں جھوٹے دلا سے آندے میں تینوں ماما ملا کے لیاواں، تینوں ماسی ملا کے لیاواں، تینوں نانی ملا کے لیاواں، تینوں نانا تینوں نانکے تینوں رشتہ دار تینوں پھر آگے لے آندا واں۔ اے ماں دینو تیار کر کے تے نال دروازے تک ودا کرن واسطے آئیے نا، لیکن دل قابو کری پھر دی ہے جے میں رواں تے دھی سمجھ کے وقت تو پہلی نہ تڑپ کے کتے مر جاوے نا۔ انج دروازے تک ماں آئیے، اللہ اللہ انہیں کسی بھی لے لئیے رسی بھی لے لئیے تے گھروں بیر پہ نکلدا خینا۔ ماں دروازے کھلی رہیے جدوں تک دھی دی کنڈ نظر آندی رہی ہے نا، انج مگرو جاندی دھی دی کنڈ ویکھ کے ماں آسمان وال منہ کر دیے، آندی لے او دھیے حوالے رب دے۔ ہن زندگی دیاں باتاں نہیں تے ماں تے دھی دیاں ملاقاتاں حشر اندر ہی ہون گیاں۔ اے آندے سونیاں میں جنگل اندر لے کے آ گیا، میں بچی نو بیٹھایا تے کئی دنال میں ٹوਆ کھٹنا قبر بنانی شروع کر دیتی ہے۔ قبر بنا دیاں میریاں قدماں دے اندر مٹی دا ڈھیر لگ گیا۔ جڑے ویلے مٹی دا ڈھیر لگ گیا تے قبر گڑا تیار ہو گیا، انج میں وچوں پیر چکے تے پاسے ہویا۔ سونیا کی پوچھ دیو میری ننی دھی نے ویکھیا میرے پیر اندر جوتی اندر ہتھ اندر مٹی لگی ہے نا، اگے ودیے اپنا بھوچھن سنبھالیے، اپنی چنی سنبھالیے، اپنا اتلا اپنا چھبرا لیڑا کپڑا سنبھالے نا، تے حضور اگاں ہو کے میری جوتی نو صاف کرن لگ جاتی ہے، لیکن میرا دل مڑ بھی کوئی نہ پسیجیا، میرا دل مڑ بھی کوئی نہ نرم ہویا تے مینوں آندیے بابا شام ہون والی ہے، جنگل دا علاقے پند دریڈے تے آپاں لیٹ ہو رہا، اودیاں توتلی زبان چو نرم نرم گلاں میرے دل نو ملیم نائی کر سکیاں۔ آخر میں اچن چیت اچانک ایتھوں انج کر کے میں بیٹی نو چکیا تے دھڑام کر کے میں اپنی دھینوں ٹوئے تے قبر اندر دے ماریا، او تو دھڑا دھڑ میں کئی نال مٹیاں گرانیاں شروع کر چھڑیاں ہیں۔ معصوم کلیے ننی دھیے آندھیے بابا ایک ہی کرن لگا ہے، تے جے دھی دے جوتی کپڑے خرچے کولو تنگے تے میں وعدہ کر دیاں میں تیرے کولو مطالبہ بھی نہیں کر دے تے میں نو ایتھے ہی چھڑ کے چلا جا، میں اپنی زندگی آپ گزار لواں گی یا آئی موت مر جاواں گی، لیکن اے ظلم تے نہ کر بابا میں تیری دھیاں تے تو میرا پیو میں تے بابا ایک ہی کر لگا ہے۔ آدھے اللہ دے نبی جی میں مٹیاں گرائی جا رہا ہاں، آخری جدو کسی دا ڈپا میں بھریا تے بچی دے چن جے مکھڑے والے چہرے تے میں مٹی سٹی ہے، نہ زمین کمبے آسمان ہلے۔ بچی نے میں جڑی چھیکڑی گل میرے نال کیتی سی نا، گلاں کردی آندی سی نہ میں رواں تے نہ پیسہ منگا نہ میں تیرے گھر آواں، ابا جی میں نو دب کے نہ جاویں ایویں تڑف دی مر نہ جاواں، لیکن میرا دل سخت یا رسول اللہ میں مسلمان جو نہیں ساں، میرے اندر کفر دے کڑے لگے ہوئے سننا، جڑے ویلے میں بچی تے مٹی سٹی ہے نا آخری تے بچی نے مینوں آواز ماری ہے، او آواز اج بھی بے قرار کر دی ہے، اج بھی سونے او دی گل میرے ذہن چوں نکلدی نہیں ہے، میں سوندا یاد آ جاندی اٹھ کے بہ جانا نینداں اڑ جاندیاں نے، دل پھٹن تے آندا ہے میرے نبی آندے نے او کی گل بچی نے تیری آخری اینڈ تے جڑی کیتی سی نا، آندے سونیا مینوں دھی آندی سی جو کر چلے سو کر چلے بابا میری بھی یاد رکھ، آندی سی جس دن روز
قیامت ہو سی اللہ دے دربارے ابا جی تینوں پھد لوانگے اتے لے لانگے بدل سارے تے میرے نبی بھی رو رہے نے تے صحابہ بھی رو رہے ہیں آندے یا رسول اللہ ہن دسو میں کلمہ پڑھا تے کی بنے گا میرا میرے نبی نے فرمایا فکر نہ کر غم نہ کر پریشان نہ ہو میرے ہاتھ اندر ہاتھ دے کلمہ پڑھ دیر نہ لا جلدی کر میں محمد ضامن بندا واں میں رب دا محبوب گواہی دیندا واں جے کلمہ پڑھ لویں میرا ایمان لے آویں اللہ تیرے پچھلے گناہاں نوں بھی معاف فرما دے گا اوے کوئی 70 دھیاں مار کے دربار آمدہ کیتی توبہ تے درجے اے ہو جے پامدہ جبریل دی شکل تے اتار ہو گیا پامیں لاکھ گناہگار بیڑا پار ہو گیا گل اگلی بھی بڑی سنن والی ہے جندرا کے رہن والو ہاتھ نبی دے پھڑائی جنے ناتھ اپنی چھڈی ساتھ اپنی گل کتھے اپنی بس پیچھے پیچھے ٹرنا وہار ہو گیا پامیں لاکھ گناہگار بیڑا پار ہو گیا آؤ ذرا اگلی گل سنو اللہ بیٹیاں دے دکھ بیٹی دی عظمت بیٹی دا شان مقام بڑے سنن والا ہے میرے اور تواڈے پیارے نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ نے ساری اولاد ماں جی ختیجۃ الکبریٰ چو دیتی ہے سلام اللہ علیہ صلوات اللہ علیہ مومنو اوے پیارے نبی دے غلامو اے مومنہ دی ماں دا ذکر کر لگا ہاں سیدہ ختیجۃ الکبریٰ دا ذکر کر لگا ہاں مومنہ دی امی جان دا ذکر صلوات اللہ علیہ سلام اللہ علیہ اما ختیجہ ختیجہ کون ختیجہ میرے نبی دی پیاری بیوی ختیجہ کون ختیجہ سیدہ فاطمہ دی اما جان ختیجہ کون ختیجہ حسنین کریمین دی نانی جان ختیجہ ارے کون ختیجہ محسنہ اسلام ختیجہ تائیں تے سرفراز حیدر کہن تے مجبور ہے مٹھا مدنی سونا قصیدہ بیوی نبی دی اما خدیجہ بیوی نبی دی اما خدیجہ بسم اللہ مٹھا مدنی اونانو سلام جنا ڈٹھا مدنی گل سنا جندرا کے والے ختیجہ سرکار نو انیاں پیاریاں سانا اللہ نے ساری اولاد ماں ختیجہ چو جتی ہے ہاں جناب ابراہیم ماریا قبطیہ دے وچوں ایک ابراہیم شہزادہ جڑا بچپن اندر فوت باقی ساری اولاد ختیجہ دیئے سبحان اللہ ساری ایک دن میرے نبی بیٹھے ہوئے نے تے میرے نبی گلاں کردے کردے فرما دے نے بیویاں بھی کول بیٹھیاں نے معیشہ دیگر ازواج مطہرات ساری بیٹھی ہوئیاں نے حضور فرما دے نے ختیجہ ختیجہ سے ختیجہ دی کیا بات ہے ختیجہ نو کون ملے ختیجہ ختیجہ اسی نا جدو حضور نے اسرار نالے گل کیتی ہے نا تے سیدہ عائشہ بول پئیاں بلکہ خود بیان کر دیا نے اٹھا بخاری پڑھو بخاری ہے فرما دیا نے ختیجہ دنال منو بڑی رشک آندہ سی کہ ختیجہ کے ڈی شان والی ہے جنہوں اللہ دے نبی سان نال یاد کر دینے تے ہمیشہ یاد رہ جاندنے ختیجہ ختیجہ سے بلکہ حدیث پاک اندر موجود ہے مومنو میرے نبی تے جدو کوئی خوشی دا ویلا ہوندا میرے نبی فرما دے کاش اج انہاں خوشیاں دے اندر میری ختیجہ بھی نال ہوندی
تے جدوں کتے میرے نبی تو کوئی دکھ آندا تکلیف آندی پریشانیاں دی حضور فرماندے دکھ تے رب والوں آندے لکھت تے تقدیر دیے اے دکھ آ گیا پریشانی بن گئی ہے لیکن ختیجہ ہوندی میرے دکھ ونڈ لینے سے ختیجہ ہوندی انہیں میرا بوجھ ہلکا کر لینا سی کاش اج ختیجہ آندی ہے میرے نبی دے دکھاں دی ساتھی ماں ختیجہ میرے نبی دیاں سکھاں دی ساتھی ماں ختیجہ سلام اللہ علیہا تے حضرت عائشہ آندیاں نے حضور ایڈیاں محبتاں جدو قربانی دا گوشت کر دیو نا دیو ٹھہرو ایک منٹ سب تو پہلے ختیجہ دیاں سہیلیاں دے گھرے گوشت قربانی دا پہنچا کے آؤ دا تے بیبیاں نے کہنا سی آپ نے حضور تسی تے 2 جانور کیتے نے 2 قربانیاں ہیں گوشت تھوڑے نمدے ہی نہیں ہے مقدے ہی نہیں ہے تے پہنچاواں گے کیوں نہیں دینا دیاں گے حضور تسی جو فرما رہے ہو تے دیاں گے فرمایا نا جڑی گل میں پہ کردہ ماں دیو گے تے دیو گے قربانی گوشت بھی 2 جانور کھین بڑا ہے لیکن جڑی گل میں کہہ رہا حضور حکم ہوئے فرمایا سب تو پہلے سبحان اللہ ہائے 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 اللہ اللہ کون گل سمجھے ہے دردی کون نہ سمجھے حضور فرماتے ہیں گوشت نمدہ نہیں ہے 2 قربانیاں نے 2 جانور نے لیکن جڑی گل میں کہہ رہا میں آنا سب تو پہلے ہائے ہائے سب تو پہلے ختیجہ دیاں سہیلیاں دے گھر دیتا جائے گا پیچھے کسی اور نو دیتا جائے گا یا رسول اللہ پہلے تے پیچھے اندر کی ونڈ تے کی فرق ہے فرمایا میرے زخم ہرے کر چھڑے جے سنو ہو سکدے ختیجہ دیاں سہیلیاں دے دل اندر اے خیال آ جاوے اج ورے دا دیں اج عید دا دہاڑے ختیجہ جوندیوں دی سی تے ایسلے گوشت پڑیاں دا سی تے اسی اوہی ہانڈی بنا دیاں ساں بھاویں اپنا بھی ہوندا تے رکھ کے منے انہوں ہی پکایا کر دیاں ساں ختیجہ والو جو آیا ہے ختیجہ نے جو بھجوایا ہے پیچھے بھی پہنچتے جانے لیکن ہو سکتا ہے میری ختیجہ دی کسی سہیلی دے دل اندر اے گل نہ وے ختیجہ ہوندی تے ڈھیل نے سی لگنے ختیجہ ہوندی تے چر نے سی لگنا ختیجہ ہوندی تے ٹیمے نے سی ہونا اس واسطے میں کہہ رہا ہوں سب تو پہلے میری ختیجہ دے گھر پہنچا کے ہونا اللہ میں قربان جاوا اللہ جس سال اندر ماں ختیجہ فوت ہوئی میرے نبی نے اس سال دا نام عام الحزن رکھ چھڑیا فرماتے نے لوگو 63 سال دی زندگی دے وچو اگر میں پیغمبر واسطے کوئی دکھ دا سال ہے تے او سال ہے جس سال اندر منو ختیجہ چھڑ گئی ہے جس سال اندر میری ختیجہ فوت ہوئی تے میرا چچا فوت ہویا خینا ادھر ویکھنا توجہ کرنا دھیان کرنا غور کرنا اللہ جدوں انج دیاں گلاں میرے نبی نے کیتیاں نے تے جناب عائشہ دی نے حضور جے کو ساخی نہ سمجھو تے ختیجہ اندر کیڑیاں خوبیاں سن ایک وڈیری عورت سی ایک بیوہ عورت سی تے اللہ نے توانوں ساڑھے ورگیاں باکرہ تے کماریاں تے چھوٹی عمر دیاں تے عائشہ سودا زینب اللہ نے تونوں بیویاں بڑیاں دے چھڑیاں کھین میرے نبی فرمانے سن ختیجہ دے بارے گل کر رہی ہو آج مقدی موکانا ہائے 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 کون کہہ رہے نے جناب محمد جا کے صلی اللہ اے گل لکھ دل تے حیدر فقیر دی حدیث نہ ہوئے میں مجرمہ ایتھو پکڑ قبر حشر اندر بخاری اندر نہ ہوئے حدیث اندر نہ ہوئے سند کمزور ہوئے مسئلہ غلط ہوئے گل جھوٹی ہوئے میں قبر حشر اندر تیرا دیون دارا لیکن پڑھ بخاری سن بخاری کھول بخاری میرے نبی فرماد رہے عائشہ سودا زین ساریاں سن دیا پہنیا جے آج میں آخری گل کر رہا میں مقدی موکان لگا میں ٹکلان لگا ہاں یا رسول اللہ
فرمایا جو مرضی میرے گھر اندر کرو مینوں قبول ہے، جو مرضی کہندیاں رہو مینوں منظور ہے، لیکن ایک گل یاد رکھنا اج دے بعد خبردار میری ختیجہ دی تواڈے چو کوئی بندہ کوئی گل نہ کرے، میرے کولو برداشت نہیں ہونا، میرے کولو جریا نہیں جانا، اے گل مینوں نہیں جے پچنی، اے میں تنوں اج دس رہا ہاں ختیجہ دے بارے مینوں کوئی گل نہ کریا جے۔ ختیجہ ایڈی میرے نبی نو پیاری سی، میں صدقے قربان جاواں، حسنین دی نانی نو عرشاں تو سلام آیا، خاتون اول نو جنت دا پیغام آیا۔ یہ ماں جی ختیجہ ہے، میں صدقے قربان جاواں۔ اللہ اے چار بیٹیاں جناب زینب رقیہ ام کلثوم تے فاطمہ، رقیہ تے ام کلثوم جناب عثمان دے نکاح اندر اللہ تاریخ گواہی دیندی ہے، لکھے کتاباں دے اندر کہ اعلان نبوت تو پہلے میرے نبی دیاں بیٹیاں نکاح کیتے ہوئے سننا، نکاح کیتے ہوئے سننا۔ اللہ میں صدقے تے قربان جاواں، لیکن میرے نبی نے جدو اعلان نبوت فرمایا، اعلان نبوت دے بعد میرے نبی دیاں بچیاں نو طلاقاں دتیاں گئیاں ہیں۔ انج میرے نبی آئے نے، اے فرمائش ہے، مسئلہ پوچھا کہ میں دستاں تو جو تسی میرے والے پاسے رکھنی ہے نا، ہاں کوئی ایسی بات نہیں ہے۔ اللہ مسئلے دی بات ہے تے پوچھے میں ضرور تعمیل کراں گا، گل پوری ہوئے گی تو جو میرے والے پاسے نا۔ میرے نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم آئے نے تے حضور دیاں دھیاں رو رہیاں ہیں، بیٹیوں کے دکھ ویکھے نہیں جاندے، میرے نبی بھی رون لگ پے ہیں۔ فرمایا پترو کی ہوئے؟ حضور ایتھے بیٹھے ساں تے آئے نے تے سانو طلاقاں کہہ گئے ہیں۔ میرے نبی فرماتے ہیں اے دے اندر تواڈے بابے دا بھی قصور کوئی نہیں ہے، میرے نبی دیاں دھیاں دے ساک رشتے سٹے گئے نے تے رب دے دین واسطے، رب دی توحید واسطے۔ اے دوویں رقیہ تے ام کلثوم جناب عثمان دے نکاح اندر آئیاں ہیں تے جناب زینب ماں جی ختیجہ دا بنے جے ابو العاص میرے نبی نے او دے نال نکاح کر چھڑیا، اج وہ ایمان تے نہیں، کلمہ نہیں پڑھے، اسلام قبول نہیں فرمایا نا۔ اللہ دا کرنا جنگ بدر دیاں قیدیاں دے اندر ابو العاص بھی آ جاندا وے تے میرے نبی فرماندے نے انہاں دا کی کریے؟ صحابہ نے مشاورت ہوئی ہے، فدیہ لے لو، جرمانہ لے لو، ہر جانا لے کے انہاں نوں آزاد کر دے جاؤ، ساڈا مالی طور تے اسلام دا نظام مستحکم ہو جائے گا، مضبوط اپنے پیراں تے کھڑے ہو جاواں گے تے انہاں دی بھی جان بخشی تے اخلاق دا مظاہرہ ہو جائے گا۔ فرمایا ٹھیک ہے اپنے میں ہی کر دیاں۔ انج لینا لگیاں نے لوگ پیسے ہر جانے جرمانے دے کے تے قیدی چھڑا کے لے جا رہے ہیں نا۔ ادھروں ابو العاص دا رائے او گئے نا اپنے گھر دے اندر تے جناب زینب آدیاں نے تو بھی جامیا، او فلانے دا بھی چھوٹ کے آ گیا تے فلانے بھی لے کے آ گئے، او بھی لین گئے ہوئے ہیں تے تو ہی اپنے بھرانو چھڑا کے لیا میں ایویں لگا پھر دا ہیں۔ اگو کیڑے آ کے آندا ہے زینب تیرا بابا محمد جرمانے لیندا وے تے دنیا کول پیسے تے میرے کول تے شے اللہ لی کوئی نہیں، میں کیویں جاواں؟ نیندر تے رات مینوں ہی نہیں آندی، آخر میرا بھرا ہے۔ جناب زینب دی نے ایتھے بے اندر گئیے اپنے پیکے داج والے لکڑ دے صندوق دے وچوں ہار کٹ کے لائیے جناب زینب انج لے آگے اپنے دیر دی تلی تے رکھ کے آندی ہے ونج اپنے ویر نو رہا کرا کے لے آنا۔ انج لینا لگیاں نے تے میرے نبی نے ویکھیا، فرمایا تو بھی آئے؟ جی میں بھی آیا اپنے ویر نو چھڑانا۔ کی لے کے آئے؟ آندے سنیا اسی بھی چودھری ہونے تے کھاندے پیندیاں تے خاندانی بندیاں، میں کوئی ایویں لین آیا، میں کوئی سکی سفارش کرن آیا۔ اوے کی لے کے آیا؟ انج میرے نبی دے سامنے کر دے۔ آندے سنیا ویکھو نا ہیرے موتی لال یقود تے ایڈا قیمتی ہارے۔
اے رکھ لو میرے ویر نو رہا کر دیو نا۔ جدو حضور نے ہار ویکھیا میں صدقے قربان جاواں تے آپ فرماتے نے اوراویں نا اے ہار میرے کو لے کے آ قریب آیا۔ انج حضور نے فرمایا مینوں دیویں نا اوراویں کھائے نا۔ انج میرے نبی نے پکڑیا ہار انج حضور نے ہتھاں تے کیتا تے حضور دیاں اکھاں ڈل پئیاں۔ سرکار رو کے فرماتے دے سچی سچی گل دس اے ہار کتھوں لے کے آیا وے؟ آندے حضور میں کو کسی کو دھارا منگے، میں کو کسی کو قرضہ چکے، میں اپنے گھروں لے آتے اپنے۔ فرمایا نہیں او سونیا مینوں تے انج لگ دے اے ہار میرے ہتھاں چو گے میرے گھروں گیا ہویا ہے۔ کدے میری زینب کو لت نہیں تو لے کے آیا، کدرے زینب میری دھی نے تے نہیں تینوں دے چھڑیا۔ آندے ہاں حضور اسے نے دیتا ہے، آندی سی جا اپنے ویر نو میرے گھر دے والے نو آزاد کرا کے لے آ۔ میرے نبی نے جہار پکڑیا چمیا سینے نال لایا تے اکھاں ڈلدیاں جا رہی ہیں، صحابہ حیران ہیں۔ آپ فرماتے ہیں اصل اندر گلے وے اے ہار زندگی اندر میری ختیجہ دے گل رہا وے۔ اے ختیجہ پاندی ہوندی سی تے جتے تے زینب دی شادی کرن لگیا نا تے میں پریشان ہویا۔ میں کہ سارا کچھ بن گیا ہے، جہیز جو اللہ نے جڑیا توفیق دیتی ہے، لیکن ٹوماں دی کمی ہے، گانیاں دی کمی ہے، سونے دی کمی ہے۔ میں اسے پریشانی اندر سا اج ختیجہ میرے سامنے آ گئی۔ اج سامنے میرے ختیجہ کیوں نے اپنے گل اللہ ہار لا کیا کیا؟ حضور پریشان نہ ہو میں کی کرنے تواڈی دھی نو میں پا چھڑ دیا۔ اللہ یہ تو ہار میری ختیجہ کا تھا، یہ میں نے دیکھا ہے، مجھے میری ختیجہ یاد آ گئی ہے۔ صحابیوں جی ہن مشورہ دیو تے میں اپنی دھی نو او دی ماں دی نشانی موڑ دیاں۔ دھیاں نو ماواں دیاں شیواں بڑیاں پیاریاں ہوندیاں ہیں، دھیاں نو پیکیاں چیزاں نال بڑیاں محبتاں، جے کچھ نہ آکھو صلاح دیو تے میں نو موڑ دیواں۔ حضور جی میں تواڈا دل آندا ہے کرو نا۔ میرے نبی نے فرمایا ابوالعاص جا چلا جا تینوں رہائی ہار وی لے جا تو وی وگ جا، لیکن ایک کری میری دھی نو میرے گھرے کھلا دیویں، کلمہ تو نہیں پڑھدا، میری دھی نو میرے کھلا دیویں نا۔ انہیں وعدے مطابق جا کہ میری نبی دی بیٹی نو جناب زینب نو روانہ کیتا۔ اگو مکے تو تھوڑا جنہ باہر ہبار نیزہ لے کے آ جاندے، آندے او لوگو کتے گئے جلدی آؤ جلدی آؤ، اے اودی تی وگی جاندی ہے جنہیں بدر اندر ساڑھے بڑے بڑے سردار مارے نے، جنہیں ساڑھے بڑے بڑے قتل کرے، اودی دھیے تے سکی نہ جاوے بدلے لے لو۔ انہیں دوڑ دا آیا، انہیں جناب زینب دے پیٹ اندر نیزہ ماریا۔ جدو نیزہ مارے تے جناب زینب نیچی آئیاں ہیں خونو خونا، مگر جناب زینب دا دیر آ گیا، تیر چکے ہوئے ہیں دے خبردار بغیر تو حیا کرو بھی کسی دی جمی جائی تھی ہے تے میں وعدہ کر کے آیا سا جڑوں اگائے گا میں تیرہ نال چھنی کر دیاں گا، اینج اگے کر کے تلد سپر ٹوریا۔ ادھروں میرے نبی نے جناب زید نو کیا ہویا سی، ادھروں میرے نبی نے جناب بلال نو کیا ہویا سی، ادھروں میرے نبی نے جناب انس نو کیا ہویا سی۔ فرمایا میری دھی آن والی ہے، آج نہیں تے کال بھلکہ شامی سویرے کتے آ جائے گی، اب پڑھ آئے گی اللہ کرے۔ انج کرو جڑ ویلے آوے نا مینو دسیائے، میں بار اگو جا کے اپنی دھی دا استقبال کراں گا۔ او دے دل اندر ایک گل نہ جاوے کہ ماں ختیجہ زندہ ہوندی تے پھر محبتاں استقبالا۔ اللہ ایویں گلاں ہو رہی ہیں تے جناب زید آ جاندے ہیں، ادھروں جناب ناسا یا رسول اللہ یا حبیب اللہ، حضور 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 تسی مینوں فرمایا سی نا زینب آئے تے دسیا جے تسی ڈیوٹی لائی سی؟ فرمایا ہاں حضور زینب آ گئی ہے، حضور آ رہی ہے سواری، ناکا سواری آ رہی ہے، ڈاچی اٹھنی آ رہی ہے تے ہے زینبی۔ ہے میرے نبی خوشی دے نال اٹھے ہیں، اپنی لاٹھی پکڑیے تے چاواں چڑھ گئیاں۔
محبتاں نال دھیاں گھرے آن ماپیاں نو چاواں چڑھدیاں ہیں تو متھے وڈ پاندا ہے میرے نبی باہر آئے نے تے میرے نبی نے اللہ اکبر اپنی بیٹی دے استقبال کیتا تے سیدہ زینب دی جیوتنیاں ہیں نا اپنے بابے نو ملیاں تے باندی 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 زمین تے میرے نبی دی زینب بہ گئی ہے نا اچانک میرے نبی دیاں نظراں پیاں نے تے تلو کپڑے خونی خونے خونی خونے تے سر بدے تے پیٹ بدے ہویا پٹیاں میرے نبی زمین تے بیٹھے چکرا کے دماغ رو پہ سر پکڑیا فرما دینے رو کے زینب باپ وارے جاوے صدقے قربان جاوہ میری دھی نال اے ظلم کنے کمایا ہے آدھیا نے بابا توڑیاں دشمنہ نے توڑی بیٹی نو ماریا آدھے نے بدلہ لے لگونا تے میرے نبی جناب زینب دے بارے فرما دے سان میری او دھیے جدا قصوری کوئی نہیں سی میری وجہ تو انہوں ظلم سنے پیڑ میری وجہ تو انہوں لوگاں نے تکلیفاں دیتیاں ہیں ماراں دیتیاں ہیں نا یہ سیدہ زینب ہن اینڈ تے 2-4 منٹاں دی گل سونا کون ہے یہ شہزادی خاتون جنت ہے سبحان اللہ سیدہ فاطمہ سلام اللہ علیہ صلوات اللہ علیہ سیدہ فاطمہ یہ کس کے گھر ہے جناب علی کے گھر ہے سبحان اللہ لوگ کہتے ہیں حسین کی حسین علی کون اب میں دساں علی کون ہے حسین کون ہے اللہ اکبر رسول نانا بابا علی ہجے بھی پوچھنے حسین کی اوے ماں حسین دی نبی دی دھیے ہجے بھی پوچھنے حسین کی گودے نبی وچ حسین پلیاں ساڈا ایمان حسین جھلیا حسین نبی دے گھر دا جیے ہجے بھی پوچھنے حسین کی انما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا اللہ اکبر یہ حسین پاک ہیں اور علی پاک کون ہے میں بتاؤں علی کون ہے علی بیٹا وہ ہے نوجوانوں علی وہ ہے جو شیر خدا ہے علی کسے کہتے ہیں علی اس کو کہتے ہیں جس کی ساس ختیجۃ الکبریٰ ہو علی اس کو کہتے ہیں جس کا سسر رسول خدا ہو علی اس کو کہتے ہیں جس کی بیوی خاتون جنت سیدہ پاک زہرا ہو علی کس کو کہتے ہیں جدے پتر جنت دے سردار ہون علی کس کو کہتے ہیں میں صدقے تے قربان جاواں جناب علی دے نال سیدہ فاطمہ دی شہزادی لاڈلی تے پیاری چہیتی دی شادی ہوئی ہے تے جڑے ویلے رخصتی ہون لگی ہے نا ام سلمہ کھڑی ہوئی سن تے اچانک آواز آئی ہے ام سلمہ دیاں نے فاطمہ کاش اج تیری اماں ختیجہ ہوندے تے جدو خوشیاں دے موقع آندے نے تے بچھڑے تے فوت ہوئے تے یاد آئی جایا کر دے خیرنا اللہ سیدہ فاطمہ دی ڈھا نکلیے تے میرے نبی بھی رو پے خین بیٹی نو سینے نہ لاگے فرمایا پتر اللہ دیاں مردیاں توڑی ماں رب نے لے لے سینا تے میں تو انہوں باپ بن کے بھی وکھایا تے ماں بن کے بھی میں کمی تے نہیں رہن دیتے تے میں اپنے خاندان دے بہترین فرد علی نال تیرا نکاح کر چھڑیا خینا بیٹی اللہ دے
सुपरा दली नूं तंग नहीं करना, डिमांड नहीं करता। मेरे नबी भी रो रहे हैं, जनाबे फातिमा सैयदा भी रो रही हैं ना। ए विदा दा टाइम, रुखसी दा टाइम, जेड़ा पत्थर दे लोए ना वो रोना आ जाता है। लेकिन मेरे नबी रहमतुल लिल आलमीन ने सैयदा फातिमा नूं विदा करदिया मेरे नबी रो रहे हैं। अली पाक दा निकाह करके रो विदा कर छड़िया है ना। ये बेटियां मेहमान होती हैं, ये बेटियां परदेसना होती हैं, ये बेटियां। और याद रखो मैं गल मुकावां, पुत्रां दे खाली मान होंदे ने। अल्लाह ए पुत्र तेरी भोएं दे वारिस ने, तेरे बैग, तेरियां गड्डियां, तेरियां कोठियां, तेरियां कारां, तेरे ATM, तेरे बैंक बैलेंस, तेरा भोएं भांडा, दुकानां, प्रॉपर्टियां, प्लाट जायदादां, इन्हां दे वारिस पुत्र होंदे ने। धियां कफन दियां वारिस होंदियां ने, दियां कफना दियां वारिस होया करदियां हैं ना। अल्लाह ए जनाब बहावल नगर दे इलाके दा वाकया, रौ फैमिली दा बंदे खलील नाए, उदी मोबाइल वाली दुकान है। दाखिल होया अस्पताल अंदर, डॉक्टर आंदे ने राव साहब तुहाडा जिगर जिगर ये ख़त्म खराब जवाबी हो गया, ते जे कोई बंदा जिगर दे देवे ते असीं उहदे नाल टीचिंग करके कोई पीस लगा के ते फिर तुहाडी जिंदगी बच जाती है। दा वो राव खुद बयान देंदे गल दसदा है, आंदे यार मेरे पुत्र भी सन, मेरे भिरा भी सन, मेरे सौड़े ते पेके ते रिश्तेदार भी सन, लेकिन किसी ने हामी नहीं भरी। पैसियां दांदे सन वो भी उधार दिए होते। अल्लाह के किसी ने हामी नहीं भरी। मेरी धी सी लोगो जड़ी हस्पताल आ गई है, अपने पुत्रां नूं छोड़ के, धियां नूं छोड़ के, घर वाले नूं दस्या पुछया भी कोई नहीं है, मेरी धी आ गई है। और डॉक्टर आंदी है डॉक्टर साहब मैं जिगर दींदियां अपने बाबे नूं, मेरा ऑपरेशन करो ते कट लो वड लो, जिन्ना चाहिए मेरे बाबे तू दे छड़ो ना। उन्होंने पेवनकारी कर छड़ी, इलाज ऑपरेशन मुकम्मल हो गया है। प्यो नूं रब ने सिया दे छड़िए, धी रब नूं प्यारी हो गई है। अल्लाह धी रब नो, ओ ये धियाँ तो रहमत होती हैं, किड़ी करां ते किड़ी छड्डां, वक्त ही बेवफाई कर गया है। अल्लाह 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 धियाँ ते पिराणियां हुंदियां ने, धियाँ ते पिराणियां हुंदियां ने, धियाँ ते पिराणियां हुंदियां ने। बड़ा मान इन्हां नूं वीर ना शिकवा करन तकदीरां दा। अल्लाह पुत्र आंदा है मैं गोलियां कणा कालियां खा लवांगा, मैं नस जावांगा, मैं नहीं इत्थे फूफी दे घर मासी दे घर मैं फलानी लेनी है, मैं अपनी जिंदगी ते मर्जी दा मालिक हां। ओ अल्लाह दे बंदे ओ ये धियां होंदियां ने जिन्हों मर्जी बां फड़ा दे, एक कार अंदर बह जाणगियां ते शुक्र सबर करके टुर जाणगियां ते जिंदगी च गिला भी नहीं आण देणगियां। इन्हां दियां डिमांडां किहड़ियां होंदियां हैं, ना शिकवा करन तकदीरां दा, बड़ा मान इन्हां नूं वीरां दा, बड़ा मान इन्हां नूं वीरां दा। वीरां दी गैरत होंदियां ने, धियां ते पिराणियां होंदियां ने। रब दा कुरान पे पढ़दा, हक दा ऐलान पे करदा, ते बयान खत्म पे करदा। फरमाया लिल्लाहि मुल्कु समावाति वल अर्ज़, ये ज़मीन व आसमान की बादशाही अल्लाह के लिए है, अल्लाह के इख्तियार में है। वो जिसको धी दे पुत दे। अल्लाह बेटियां नाल प्यार करने दी, मुहब्बत इन्हां दे हुकूक खाने दी नहीं निभाने दी, अदा करने दी, इज्जत एहतराम तियां भैणां दी अल्लाह करने दी तौफीक अता फरमाए। ये तो कम अज़ कम सोचा कर, ओ भावी मैं हाँ, भावी तू है, भावी डॉक्टर है, भावी SHO है, भावी गवर्नर है, भावी सदर है, भावी वजीर है, भावी वजीर आला है, भावी कोई मिनिस्टर है, भावी कोई जेड़ा रणी खान है, और मैं ना भावी कोई सियाबी है, ओ मैं ना भावी कोई अहले बैत दा चश्मा, ओ मैं ना भावी कोई नबी वली है, ओ मैं ना भावी कोई रसूल पैगंबर है। यार किसी ना किसी औरत दे बतन चो ही दुनिया ते आया है ना।
کسی نہ کسی عورت نے انہوں جنم دیتا ہے نا، اس واسطے دھیاں تو نفرت نہ کریا کرو، دھیاں اللہ دی رحمت ہویا کر دیاں ہیں۔ اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔